روکیا کاہتوں اوہنوں پہلے، ہیں؟ دے تے روکیا کاہتوں بابے نوں؟ دکانداری خراب کرن واسطے؟ معدہ۔ اوہ چھولے کھا لئے اگے توں مرچاں لاؤن نال، معدہ صحیح ہو گیا۔ چھولے صحیح ہوندے آ۔ اچھا وی سکور بورڈ وی لگا ہیگا اوہ سامنے۔ پنج آؤٹ، 16 اوور، 119 سکور۔ کریسنٹ کرکٹ کلب۔ ہیلو گائز، کیسے ہو؟ Welcome back my YouTube channel. کلیمنا ریڈی ہے، اس توں بعد مزمل اوہ بیٹھا ہیگا۔ ساڈے سٹی عارف والا کریسنٹ گراؤنڈ دے وچ ہو رہے نیں میچ، T20 hard بال دے میچ۔ تے کل ہی مینوں تیمور صاحب نے دسیا، تیمور صاحب اوہ پھردے پئے نیں تے اسیں جا رہے ہن فی الحال میچ ویکھن۔ تیمور، جانا ای؟ اسیں جا رہے، آ جا۔ آ تنے ہی چلے اسیں میچ ویکھن۔ میں تے جا رہیا فرسٹ ٹائم میچ ویکھن۔ مزمل، توں we first time جا رہیا کریسنٹ گراؤنڈ؟ میں تے گیا ہی نہیں کدے۔ ایہنوں پتا ہی نہیں گا۔ جانا تے توں وی پہلی واری؟ ایہہ وی پہلی واری جا رہیا کلیملا، تے میں وی پہلی واری جا رہیا، مطلب تنوں اسیں پہلے پہلے دفعہ جا رہے ہیگے۔ سنیا تاں بڑا ہے کہ عوام کافی ہوندی ہے میچ تے۔ ایہہ ہن جا کے پتا چلے گا کہ کنی کو عوام ہیگی ہے تے کی صورتحال ہیگی ہے۔ تے انٹرنیشنل کھڈاری جاندے نیں کھیڈن واسطے۔ کافی لڑکے جا رہے نیں کریسنٹ گراؤنڈ، کافی لڑکے ہوندے کالج دے جیہڑا میچ انجوائے کردے ہوندے۔ ایہہ گراؤنڈ آ گیا جی۔ ایتھے پرچی دیو، ایتھے رکھ یار، موٹر سائیکل کھڑی ہے۔ ایدھر لے آ کلیملا، ایدھر لے آ۔ پرچی بنا دے چاچا۔ واپسی تے دیاں گے، واپسی تے۔ ٹھیک ہے، آ جا۔ میچ ہو رہیا جی۔ آہ گلاب دیاں پتیاں آ گئیاں نیں مہمان خصوصی واسطے۔ استقبال کرنا ہے نا مہمان خصوصی دا۔ میچ ہو رہیا ہے، عوام وغیرہ بس ہلکی پھلکی ہے۔ ڈیلی دو میچ ہوندے نیں ایتھے، اس حساب نال شام ٹائم زیادہ عوام آ جاندی ہے۔ فرسٹ ٹائم ہے اس واسطے۔ سپنر بولر جاری ہے۔ مزمل، مزہ آ رہیا؟ ہلے ہن تے آئے تے مزہ ٹائم نال ہی آؤن لگ پیا۔ ایہہ آؤٹ ہو گیا۔ تینوں کیہڑا شوق ہیگا ویکھن دا؟ گھٹ ودھ ہی بس۔ گھٹ ودھ۔ ہاں، منشی سنا۔ ادھا پنڈ ایتھے آیا۔ ادھا واقعی ادھا پنڈ ایتھے آیا اپنا۔ سارے آ جا رہے۔ باقی کچھ پنڈ دے اوہ وی لگدا کھڑے نیں اوہ کر کے۔ جتھے ہوندا چھکا کیش کرو تے پیسے۔ پنڈ دی کافی عوام آئی ہے سٹارٹ تے۔ ساریاں نشہ ہی ہے کرکٹ دے۔ 1000 روپیہ۔ تاں کر کے انٹرنیشنل گراؤنڈ بنایا ایہناں نے۔ بہت تگڑا گراؤنڈ۔ ہے نا؟ باؤنڈری چیک کرو ایہناں دی۔ باقی سائیڈاں تے پوسٹر وغیرہ۔ ایہہ لائٹاں لا دینیاں ایتھے۔ نہیں، اوہ جگہ تھوڑی۔ فلڈ لائٹ وی، فلڈ لائٹ ٹورنامنٹ ہوندے رہے نیں ایتھے۔ لیکن ہارڈ بال دے نیں، ٹینس ہوندے رہے نیں، ٹینس بال دے۔ لو جی، فری ہٹ ہو گئی ہے۔ دیکھو اس بال تے کی بندا ہیگا۔ بولر اپنی بال کران گے تے بیٹسمین چھکا لگان گے۔ او۔ چھکا سی یار، پلیئر نے بڑی لو شاٹ ماری ہیگی۔ اگر تھوڑی ہمت ماردا نا، پاور نال شاٹ مار، چھکا ہے نا، تھوڑی شور لگا کتھے۔ نہیں۔ باقی بولنگ، او، کیچ۔ ایج لگا ہے، آؤٹ۔ پنج آؤٹ ہو گئے جی۔ بھائی یار، کتھے کتھے ٹیماں کھیلدیاں پئیاں ٹیماں؟ بھائی، اک ساہیوال دی، اک لاہور دی ہے۔ اچھا، لاہور دی آ فیلڈنگ کردی ہے۔ اچھا، اک ساہیوال تے اک لاہور دی ہے۔ تے ساہیوال والی بیٹنگ کر رہی ہے تے لاہور والی فیلڈنگ کر رہی ہے فی الحال تے۔ اچھا اٹیک کر رہی، بولنگ اٹیک۔ پنج آؤٹ ہو گئے نیں تے سکور ہے 87 میرے خیال چ ہے۔ ہاں، تے 12 اوور ہو گئے نیں، 13واں اوور جا رہیا ہے۔ تناں میچاں چ تن ففٹیاں۔ احمد بھائی، ایہہ نہیں پتا کتھوں دے ہیگے نیں۔ بڑی اچھی کارکردگی۔ تن میچ کھیلے، تناں میچ چ تن ففٹیاں کر گئے نیں۔ اچھا وی سکور بورڈ وی لگا ہیگا۔ اوہ سامنے۔ پنج آؤٹ، 16 اوور، 119 سکور۔ زمل کیچ کرنا تے کھڑا ہویا۔ تیرے اتے کیچ آنا اے۔ ہیلو، کھڑا ہو۔ مس ہو گئی تے 143 سکور۔ ایہہ دو اوور آخری چھکیاں دے ہیگے نیں، پر بولر اے، دیکھو کی کردے۔ شاہد پتوکی۔ Last over. مس بال ہو گئی۔ اور اس بار چوکا۔ نہیں، نہیں، بچ گیا، فیلڈنگ کافی اچھی ہے۔ دور کیوں کر دو؟ مس بال۔ فیر مس بال ہو گئی۔ اوہ بچی، بچی۔ اوہ پھٹ ہی گیا اتھوں، کتھے گیند وجی۔ فوراً۔ لاہور واسطے 158 the target. دیکھو کی بندا ہیگا۔ اگر ایہہ جتدے تے فیر کام عدنان اکمل۔ کون، لاہور والے جتدے تے فیر کون آئے گا؟ عدنان اکمل ایہناں دی ٹیم چ کھیلدا نا۔ عدنان اکمل آوے گا تے کامران اکمل۔ پینڈا وی ایہناں دی ٹیم چ کھیلدا اور حسن پینڈا۔ ہاں۔ اوہنے میں راتی میچ کھیلنے ہاں، وی ایہناں دی ٹیم ولوں کھیلدا وا اوہ، باہر گیا۔ اوہ تے شارجہ کھیل کے آیا اے۔ ہاں، باہر گیا۔ فائنل جت کے آیا انڈیا کول۔ ہاں، دبئی کولوں۔ حسن پینڈا۔ پینڈا بڑا چھکے ماردا، موٹا اے۔ ایہناں نال کھیلدا۔ بہت چھکے ماردا حسن پینڈا۔ عدنان اکمل وی ایہناں نال کھیلدا۔ عدنان اکمل۔ اک لڑکا سیگا، اگر اج سنچری ماری۔ ہاں، اگر اج لاہور جتدی، ون کردی، عمر اکمل، عدنان اکمل تے حسن پینڈا، تن کھلاڑی ایہناں دی طرفوں کھیلن گے۔ لینا تے لے لا یار، کی چج نال کھپ آئی یار۔ چیردا ہویا۔ روکیا کاہتوں اوہنوں پہلے، ہیں؟ دے دے، تے روکیا کاہتوں بابے نوں؟ دکانداری خراب کرن واسطے۔ میدا۔ اوہ چھولے کھا لے اگے توں مرچاں لاؤنا، میدا صحیح ہو گیا۔ چھولے صحیح ہوندے آ۔ میچ دی صورتحال ایہہ ہے جی، چار اووراں چ 43 سکور ہو گیا۔ کریسنٹ کرکٹ کلب۔ اوہ کیچ کیتا ای، نٹھا جا رہیا لڑکا۔ آ جا رہیا۔ جی سی کالج دا لڑکا اے۔ ایتھے زیادہ تر جی سی کالج دے لڑکے بھڑکدے پھردے نیں سارے۔ آہ ویکھو، عوام کافی ہوئی جا رہی اے۔ کیچ کہ نہیں؟ کیچ۔ زیادہ چانس لاہور والے نے، کم چانس ہیگے ساہیوال والے نے۔ اسیں ہن فی الحال گھر جا رہے آں۔ سانوں آ گئی گھروں کال، شہروں کجھ سامان چکنا ہیگا۔ کنا؟ 45,000 ٹھیکہ؟ اچھا، 30 روپے موٹر سائیکل دے۔ بس ٹھیک، آ جا فیر۔ اٹھ پھاڑ دئیے ہن؟ پھاڑ تے لے کے جانا ہور توں۔ آ جا یار، آ جا یار۔ ہاکی، کرکٹ، بولنگ، اس توں بعد بیڈمنٹن، والی بال۔ مزمل نے تھوڑا سامان لینا ہیگا پلمبر دا، سامان تھڑ گیا ایہناں دا۔ ایلبو لینی کلی بس۔ نہیں، واہوا کچھ نہیں۔ واہوا کچھ۔ کال کر کے لکھا دو اوہناں نوں۔ سامان لکھوا دین بھائی۔ ایہہ کیہڑی کمپنی دی اے؟ فاسٹر۔ تے آہ جیہڑی؟ واپس کرنی ہوئے ہو جاؤگا؟ سامان گھٹ ودھ ہوئے؟ ہاں، آپاں سارا لئی کھڑے۔ ساڈے والا سامان زیادہ مہنگا۔ اچھا۔ اوہناں نے شاہین والا کہیا۔ شاہین دے دینے، کوئی رولا نہیں۔ تے سارا سامان شاہین دا۔ ہاں، شاہین دے۔ چلو، شاہین کمپنی دا کر دیو سر۔ شاہین دا کرو۔ کنا بنیا؟ 34۔ 3460 بن گیا بل، کافی بن گیا۔ تھوڑا جیہا سامان لیا اے۔ کافی مہنگائی ہوئی پئی نا اس واسطے۔ سامان لے لو، 250 والے، 200 والے۔ چلو کوئی نہیں۔ 50 والے، جداں۔ آہ لے پھڑ۔ پچھوں سٹور چ لے کے تے پچھوں ڈبے چ پیک کر کے لیا سی۔ اسیں کہیا سانوں مال چیک کرا، پورا اے، گھٹ ودھ نہیں اے، اس واسطے چیکنگ کردے پئے نیں سامان۔ السلام علیکم بھائی۔ TCS آ۔ انعام اللہ کے نام سے TCS۔ ایہہ والا نمبر چیک کرو۔ آ گئے۔ السلام علیکم بھائی، یہ نمبر چیک کرو۔ آ گئے جی بھائی۔ کس کو دکھا دوں؟ سمجھ آیا نا، اسی 3 نمبر تے پیا پر۔ شیور ہی؟ ہاں۔ ایہہ کھول کے ایتھے چیک کر سکدے ہاں اسی؟ نہیں، ایہنوں کھول کے چیک کرن والا نہیں۔ اچھا۔ 2500 روپیہ ہو گیا۔ ٹھیک ہے۔ فیر آ جاؤ یار، پارسل لے لیا اسی ہن، ہن جا رہے واپس گھر۔ باقی میچ لاہور جت گئی سیگی ساہیوال والیاں کولوں۔